جدوں حضور دے خلاف کافر گل کردے سن نا، تے حضور ایہہ نہیں سن فرماندے کہ حسان، کعب بن مالک، عبداللہ بن رواحہ، ایہہ درباری ترے شاعر ہن۔ تے حضور ایہہ نہیں سن فرماندے کہ بھائی خیال کرنا، ذرا اپنے کنٹرول کر کے گل کرنا، انج نہ ہووے کہ بغیر تسی اپنے قابو توں میری شاناں شروع کر دیو۔ نہ نہ، جدوں حضور دے خلاف گل ہوندی تے حضور منبر وچھواندے تے حضور فرماندے، قولوا لهم کما قالوا۔ فرمایا، جس انداز وچ انہاں گل کیتی نا، اسے انداز وچ میرے غلامو انہاں دا منہ بھنو۔ ایہہ تے، ہاں، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ کے مالک نے یہ بات فرمائی ہے۔ جی ہاں۔ جو امن اور سکون کی باتیں کرتے ہیں نا، ان کو پتہ ہونا چاہیے، امن بھی بغیر تلوار کے نہیں رہ سکتا۔ سکون کی باتیں کرتے ہو نا، تو پھر بارڈر سے ہٹا دو سارا کچھ، کیونکہ تم تو امن والے ہو۔ اس امن کو قائم رکھنے کے لیے بھی بارڈر پر کھڑا ہونا ضروری ہے۔ ہاں۔